وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں اور عزیز ساتھیوں، پروقار اور پربہار اس باغ نو تسی دیکھ بھی رہے ہو اور سن بھی رہے ہو۔ حافظ محمد فیصل حفظہ اللہ، احباب جماعت اور رفقاء جو اس باغ دی آبیاری فرما رہے نے اور اس باغ دا پھل تسی اپنیاں اکھاں نال ہر سال دیکھ دے ہو اور اندازہ ہوندا ہے کہ ہر آن والے سال اندر اس باغ تے نئی ایک بہار ہوندی ہے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے، اللہ اس ادارے، اس مرکز، اس گلشن نو تا قیام قیامت آباد رکھے، اور جو اے دی آبیاری واسطے دن رات کو شان اللہ انہاں نو سدا شاد اور آباد رکھے۔ رمضان المبارک ایک سال دی طویل جدائی دے بعد ایز اے مہمان ساڈے کول آیا۔ بہت ساریاں بہاراں ایدیاں گزار چکے ہیں اسی، چند ایام چند شام و سحر باقی نے۔ دعا فرماؤ اللہ انہاں تو صحیح معنیاں دے اندر فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے۔ عقل مند بندہ، دانا اور سیانہ بندہ زندگی دے ہر سانس گزرن والے نو سوچ دے کہ میں ہن تک کمایا کیے اور گوایا کیے۔ اے جڑی اسیں سال بعد سال گرہ منانے ہیں نا،
کہ میں 30 سالاں دا ہو گیا، 40 دا ہو گیا جی، میں 50 دا ہو گیا، یاراں بیلیاں نو، سجنا ساتھیاں نو، رشتہ داراں نو، عزیز و اقارب نو اپنی سالگرہ تے بلاندا ہے، کیک کاٹدا ہے، خوشی بڑی ہے۔ اے خوشی والی نہیں، اے تے رون والی گل ہے کہ تیری زندگی دا ایک قیمتی سال ہور کٹ گیا ہے۔ اس ایک سال دے دناں تے راتاں نو اپنے ضمیر دے ترازو اندر میں بھی تے تسی بھی تولیے کہ انہاں سال دے دناں تے راتاں میں کنیاں نمازاں چھڑیاں نے، میں کنیاں اللہ دیاں نافرمانیاں کیتیاں نے۔ جننے کو پانی چ بندہ ہوئے نا پتہ سارے انو ہی ہوندا ہے۔ ایک سال دا ساری زندگی نہیں، ایک سال نو اپنے ضمیر دے ترازو اندر تولیے، ناپیے کہ میں ایک سال دے اندر اللہ نو راضی کیتا کہ ناراض کیتا ہے۔ میں ایک سال دے اندر کیا کسے تے ظلم تے نہیں کیتا، کسے تے زیادتی تے نہیں کر بیٹھا، میں کسے دا حق تے نہیں کھا بیٹھا۔ ایک سال نو اگر اسی ویکھ لئیے تو میرے بھائیو انسان کسے نہ کسے نتیجے تے پہنچ دا۔ چلو ایک سال دی گل بھی نہ کرو، صرف اے جڑے رمضان دے 26-27 دن اسی گزار بیٹھے ہیں، اینا دناں نو ترازو دے اندر پا کے تولیے کہ اینا دناں تے راتاں دے اندر کنا کو اسا اپنے خالق تے مالک نو راضی کیتا ہے۔ دعا فرماؤ اللہ ساڑے سارے تے راضی ہو جائے، اور جو ایام اور صبح و مشاء گزار بیٹھے ہیں اللہ راتاں دے قیام تے دن دے سیام اپنی رحمت دے نال مقبول و منظور فرما لے۔ اے میرے مالک اسی بڑے ہی گناہگار تے خطاکار تے سیاکار ہاں، مولا تینوں تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ ساڑیاں عبادات نو قبول فرما کے تے رمضان المبارک دے آخری دن تساں اعلان فرمانا کہ میں اینے لوگاں نو جہنم تو آزادی دا سرٹیفکیٹ دے رہا، اینے لوگاں نو میں اپنے جنت دا حقدار بنا رہا۔ اللہ ساڑا ساریاں دا نامہ انہاں لوگاں دی صف وچ شامل فرما۔ میرے بھائیو، میرے برادر، آئیے ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے غور فرمائیے۔ نبی پاک علیہ السلام دے فرامین نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرمائیے۔ میں انشاءاللہ الرحمن بڑے اختصار دے نال چند باتاں تواڈی خدمت دے اندر بطور حصہ پیش کرن دی کوشش کراں گا، چونکہ وقت کافی ہو گیا اور تساں سحری بھی اجے کھانی ہاں کھانی جنہیں سہری دے کھانی جنہیں پاہمیں تاک رہا دی ہے، سہری انشاءاللہ تساں کھانی ہے تے انشاءاللہ واز بھی تساں سننا ہے۔ مولانا حافظ عتیق اللہ عمر اللہ انہوں نے صحتنا لمبی زندگی عطا فرمائے۔ اللہ تیرے دین دے خادم جتھے جتھے تیرے دین دی صدا بلند کر رہے نے، تیرے پاک پیغمبر دی سنت دا پیغام ہر گلی و بازار دے اندر عام کر رہے نے، اللہ ہر قدم تے علماء دی حفاظت فرما، سامعین دی حفاظت فرما، اللہ کتاب و سنت دے انہاں پروانیاں دی ہر قدم تے حفاظت فرمائے۔ غور کرے آجے ذرا اللہ ذوالجلال والاکرام نے دو باتاں دا تذکرہ قرآن پاک دے اس مقام ذیشان دے اندر جو فرمایا، میں اس حوالے نال کچھ باتاں تواڈی خدمت پیش کراں گا۔ اس مقام ذیشان دے اندر اللہ ذوالجلال والاکرام نے بڑے پیارے انداز نال اپنے پیاریاں دا ذکر فرمایا۔ اسی کسے نال دوستی تعلق بنان لگیے نا تے اسی وینے ہاں سوچنے ہاں ذرا بھائی امتحان تے کریے اے بندہ کردار دا کیسا ہے، اے دا لین دین کیسا ہے، اے اسی اپنے معاملات وینے ہاں اے میری دوستی دا
بھرم بھی رکھن والا ہے کہ نہیں؟ اللہ ذو الجلال والاکرام اپنے پیاریاں دا ذکر فرمان لگے نے۔ اللہ ذو الجلال فرمان دے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ، کہہ دیو ہمت کرو، ایکو بند کر دیو، ایکو بیس بند کر کے سادہ ذرا چلاؤ، توجہ کرے آجے۔ اللہ ذوالجلال فرمان دینے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ۔ ماشاءاللہ مولانا سلیمان یزدانی صاحب، عثمانی صاحب اس مسجد خطیب، حضرت قاری عنایت اللہ ربانی حفظہ اللہ، اور ماشاءاللہ اس جامعہ دے عملہ، علماء، اساتذہ، طلباء ماں بڑی محبت بڑے ذوق دے نال، اور تسی حضرات میں دیکھ رہے ہیں اینا عظیم الشان اجتماع 2.5 وقت چلے نے تے حالاں تسی ایتھے ہو، حالاں تو ٹر جانا چاہیے دا تے بڑی ہمت ہے تہاڈی، نالے پیسے دیندے ہو، نالے چندے بھی دیندے ہو، تے نالے اللہ دی توفیق نال اللہ دے گھر چ بہندے بھی ہو محبت نال ذوق نال۔ اللہ اپنی رحمت نال جنہ جنہ تیرے اس گھر نال تعاون فرمایا، اللہ اپنی رحمت نال اور زیادہ برکتاں نصیب فرما، تے مولا جڑے نہیں کر سکے اپنی رحمت دے نال انہاں دیاں جھولیاں بھی بھر دے تاکہ او بھی تیرے رستے دے اندر خرچ کر سکن۔ پروانیوں قرآن دیو، آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دینے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں اسیں وینے امتحان کرنے اپنے پیارے انو کھڑکا بجا کے اسی وینے، بلکہ قرآن دے ایک اور مقام تے نا اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیاریاں دیاں خوبیاں بیان فرمائیاں، بلکہ میں تے اس طرح کہا کرنا وا جی میں تے تسی اپنے سجنا ساتھیاں دیاں خوبیاں بیان کرنے، میرا فلاں ساتھی او دا اخلاق بڑا چنگا، میرا فلاں دوست او دا کردار بڑا چنگا، میرا فلاں ساتھی او دی گفتار بڑی اچھی ہے۔ اللہ ذوالجلال والاکرام اپنے پیارے دیاں صفتاں تے خوبیاں بیان فرماندے نے۔ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَعِبَادُ الرحمن، اسی آنے فلانا MP دا بندہ، فلانا MNA دا بندہ، فلانا وزیر دا بندہ، فلانا فلانے افسر دا بندہ، دعا کرو اللہ کتے سانو اپنا بھی بندہ بنن دی توفیق عطا فرما دے۔ اور MPA MNA وزیر مشیر افسر انہاں نہ یاری ادوں تک جدوں تک سانو تانوں ایک دوسرے نہ کم پیندے نے، اور او دے نال یاری لال ہے، ایتھے بھی عزت ہے اگے بھی عزت ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے وَعِبَادُ الرحمن وَعِبَادُ الرحمن الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا۔ تاک رات ہے نا تے دعا کرو ہاں آج اس رات نو ہی اللہ قدر والی بنا دے، وہ دے اگے مشکل تے کوئی نہیں نا، اللہ آج دی رات نو ہی قدر والی بنا دے، اینو ہی لیلۃ القدر بنا دے۔ اللہ ذوالجلال فرمان دے نے وَعِبَادُ الرحمن، میں چاہنا آسمان تو رحمت دا می وسدا پیا تے میں قرآن دا می پا دیا تو آڈے دلاں تے، اللہ ساڑے دلاں نو قرآن دے نور نال منور تے معطر فرما دے۔ اللہ فرمان دے نے وَعِبَادُ الرحمن
الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اللہ اپنے پیارے دیاں خوبیاں بیان فرما رہے ہیں، اپنے پیارے دیاں صفتاں بیان فرما رہے ہیں، اپنے پیارے دا آپ تعارف کروا رہے ہیں۔ اے عرشاں والے ربا تیرے بندیاں دیاں خوبیاں کی نے جنہاں نو تساں اپنا دوست آکھیا۔ اللہ جڑے تیرے دوست نے تے میرے مالک جنہاں دا تو دوست ہے۔ ایک اور مقام ذرا سماعت فرمایا دے، اللہ ذوالجلال فرماندے نے اللہ ولی الذین آمنوا، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت۔ رحمان جنہاں نو اپنے دوست بنا لیا، اللہ فرماندے نے یخرجہم من الظلمات الی النور، اللہ انہاں نو شرک دے اندھیریاں چوں، بدعات دے اندھیریاں چوں، خرافات دے اندھیریاں چوں، اپنی نافرمانیاں دے اندھیریاں چوں کڈ کے اللہ ذوالجلال انہاں نو توحید دی روشنی وال لے اوندے نے۔ والذین کفروا اولیاؤہم الطاغوت، جیڑا شیطان ہے او اپنے دوستاں یاراں نو توحید دی روشنی وچوں کڈ کے شرک دے اندھیریاں وچ لے کے جاندا۔ اور اے دا مطلب اے وے یار بھی چنگے ہی بنانے چاہیے نے، یار بھی چنگے ہی بنانے چاہیے نے۔ چنگیاں نال دوستی رکھیا کرو میری قوم دے بچے ہو، نوجوانوں، شہزادے ہو، چنگیاں نال تعلق رکھیا کرو۔ اور کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک بڑی پیاری مثال دے کے سمجھایا۔ آپ فرماندے نے ایک بندے دی مثال جیڑا کسے برے دوست کول بہندا ہے، برے یار کول بہندا ہے، بھڑے ساتھی کول بہندا ہے، انج جویں ایک بندے نے پٹھی لائی ہوئے تے او پٹھی والے دے لاگے جا کے بہ جائے، او دے کولوں خریدے بھی کچھ نہ ویچے بھی کچھ نہ، بس تھوڑی دیر او دے لاگے بیٹھا رہا، اگ دیاں چنگاریاں اڈن گیاں، اے دے کپڑے سوراخ کر دین گیاں، دھواں اٹھے گا، اے دے کپڑیاں نو کالیاں کر دے گا، او دا اثر ضرور اے دے جسم تے کپڑیاں تے ہوئے گا۔ تے ایک بندہ کسے عطار کول جا کے بہ جاندا ہے، کسے عطر فروش کول جا کے بہ جاندا ہے، او دے کول 10 12 15 منٹ بہندا ہے تے خریدا بھی کچھ نہیں تے ویچدا بھی کچھ نہیں۔ آقا فرماندے نے جدوں باہر نکلے گا اے دے کپڑیاں چوں خوشبوواں دے ہلے آوندے ہون گے۔ برا یار پٹھی دی مثال، چنگا یار نبی علیہ السلام نے عطر تے خوشبو دی مثال دیتے۔ چنگیاں دے لڑ لگیا میرے چولی پل پئے، گجراں والیو چنگیاں دے لڑ لگیا میرے چولی پل پئے، اور بریاں دے لڑ لگیا میرے اگلے بھی ڈل گئے۔ یاری چنگیاں نہ لایا کرو۔ ایک اور گل یاد آئے، ایک دن سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام دے یارے غار تے جانثار آپ تشریف فرمانے تے یاری جناب ابو بکر دی حضرت عثمان دے نالے۔ ویسے تے نبی شروع تو لے کے نبی علیہ السلام دے ہم عمر بھی سر، یعنی 2
2 سال جناب صدیق چھوٹے سن عمر دے لحاظ نال، نبی پاک علیہ الصلوۃ والسلام نالو ہے بھی محلے دار سن، تعلق دار بھی سن، میرے پاک پیغمبر علیہ السلام نال بھی دوستی سے، ادھروں جناب عثمان رضی اللہ تعالی عنہ نال بھی تعلق دے دوستی سے۔ ایک دن حضرت ابو بکر دے کول جناب عثمان آ کے بہ گیا تے موقع غنیمت جانیا تے جناب عثمان نو اسلام دی دعوت دے چھڑیے۔ سبحان اجے حضرت عثمان مسلمان نہیں سن ہوئے، پیارے ابو بکر نے جناب عثمان نو دعوت اسلام دیتے، اسلام دیاں خوبیاں بیان فرمائیاں، نبی پاک علیہ السلام دی سیرت کردار تے جناب عثمان بھی واقف سرنا۔ پیارے عثمان ذہنی طور تے کافی سارے بہتر ہو گیا، ذہنی طور تے کافی مطمئن ہو گیا، اجے بیٹھے ہی سن اتوں تیجے یار مصطفیٰ بھی آ گیا۔ انج دے یارانہ یاری لایا کر، دوستی رکھیا کر تاکہ تیری عزت دا سبب بن جان، تیرے دین دی بہتری دا ذریعہ بن جان۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، آمنہ دے لال علیہ السلام نے جناب عثمان نو اسلام دی دعوت دیتے تے اوتھے ہی آندے نے اشہد اللہ الہ، پڑھ لو تسی بھی پڑھ لو، لا الہ الا اللہ۔ یاری چنگیاں نہ رکھیا کرو، تعلق سونیاں چنگیاں بندیاں نال کردار دے سچیاں نہ رکھیا کرو۔ پروانیوں قرآن دیو اللہ ذوالجلال والاکرام اپنے پیاریاں دیاں خوبیاں بیان فرما رہے ہیں، فرمایا وعباد الرحمن، رحمان والے کون یمشون علی الارض ہونا، جڑے زمین تے آکڑ کے نہیں چل دے، تکبر نال نہیں چل دے، فخر نال نہیں چل دے، گمنڈ تے غرور نال نہیں چل دے، کیونکہ انہاں نو پتہ ہے تکبر میرے رب دی چادر ہے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا اللہ دی چادر نو ہاتھ پائے گا اللہ اس ظالم نو جہنم دا بالن بنا دیں گے۔ تکبر نہیں کر دے۔ اللہ والے دیاں خوبیاں جو ایک خوبی یمشون علی الارض ہونا، بلکہ قرآن دے تیسرے مقام تے اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے ہیں، فرمایا ولا تمش فی الارض مرحا ولا تمش فی الارض مرحا انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا۔ بندیا آکڑ کے نہ میری زمین تے چلی، ٹور نال نہ چلی زمین تے، تکبر نال نہ زمین تے چلی، کیوں؟ جننے جوگا ہے میں رہنا تے اوہو کو جیا۔ ایک بندے دا قد 5 فٹے 6 فٹے تے او بندہ ٹور نال زمین تے بڑا سینہ تان کے چل دا، گردن اکڑا کے چل دا، منہ پھلا کے چل دا۔ ایمان نہ دسو بڑا وڈا بھی پہلوان ہوئے، 7 فٹو دا قد ہوئے، وہ 2 من او دا وزن ہوئے تے او آکھے جی میں زمین تے پیر مارا تے زمین پھٹ جائے گی، انج ہو سکتا ہے؟ کیوں جی ہو سکتا ہے؟ زمین نہیں پھاڑ سکتا تے ہے 4 فٹ دا 5 فٹ دا تے آکڑ کے چلے۔ اللہ فرما دے رہے ہو جنی کو تیری کرتوت ہے نا رہنا اوہو کو جیا، تو پہاڑاں دیاں چوٹیاں تک نہیں ہو پہنچ سکتا، فرق ہے نہیں پینا، تو اپنی دنیا بھی برباد کر لینی ہے تے آخرت بھی تباہ کر لینی ہے۔ اللہ والے اندیاں خوبیاں یمشون علی الارض ہونا، زمین تے آکڑ کے نہیں چل دے، تکبر تے فخر نال نہیں چل دے، یمشون علی الارض ہونا، وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔
جاہلاں نال جاہل نہیں بن جاندے، جاہلاں نال ایویں نہیں متھا لا لیا کر دے، جاہلاں نال ایویں نہیں الجھیا کر دے، بلکہ انہاں دی جہالت دا جواب سلام کہہ کے کولوں دی گزر جاندے نے۔ اور تو اینی کوئی ہمت کر سہی، گل تے حوصلے نہ بڑھنی ہے نا، اینی کوئی ہمت اگر بندہ کر لے نا کہ اگلا بولی جائے ایک واری دو واری تین واری چار واری تسی چپ کر رہو، وہ آپ ہی سمجھے گا بھی خورے مینوں پاگل سمجھن دے، میری ویلیو ہی کوئی نہیں، حیثیت ہی کوئی نہیں، میری گل دا جواب ہی نہیں دے رہا۔ تھوڑی جی ہمت کر لو، اے دے وچ فائدہ بھی ہے تے ثواب بھی۔ نبی علیہ السلام ایک دن نا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دے نال سن تے ایک بندے نال تلخی ہو گئی، او گلاں کری جاندا ہے، صدیق بھی چپ نے تے مصطفیٰ بھی چپ نے، سبحان اللہ، جواب ہی نہیں دیتا۔ اچھا آخر پھر انسان ہے، کسے لے غصہ بھی آ جاندا ہے۔ بالآخر ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ او دی گال نہیں کڈی، مندہ نہیں بولیا، او دی گال او دے والی لٹا دیتی، جویں سانو کوئی آکھے جویں پنجابی تے اسی آنے ہیں آپ ہی ہوئیں گا، کی آنے ہیں کسی نے ماڑی گال کیتی ہے تے اسی آنے ہیں آپ ہی ہوئیں گا، جو مینوں کہن دے ہے آپ ہی ہوئیں گا۔ حضرت ابو بکر نے گال نہیں کڈی، کو برا نہیں آکھیا، او دی گالی او دے وال لٹا دیتی تے آمینہ دے لال علیہ السلام ٹور پہ۔ صدیق نو ایویں نہیں ہم راز نبوت کیا جاندا، ایویں نہیں یار غار کیا جاندا، تے صداقت دا منصب تے مرتبہ ایویں نہیں رب نے عطا فرمایا، اینا شان تے مقام تے مرتبہ کہ حضور جدو واپس تشریف لے آ رہے سن نا معراج تو جبریل امین نو فرمان لگے، جبریل ایڈی وڈی گل کتھے بیت اللہ، کتھے بیت المقدس تے کتھے ستواں آسمان تے کتھے سدرۃ المنتہا، تے ابو بکر اے مننے، ہاں جبریل اے گل مننے گا کون؟ تے جبریل نے عرض کیتا سی سونےو اور کوئی مننے نہ مننے ابو بکر تے مننے گا۔ شان ایویں مل جاندے نے، مرتبے ایویں مل جاندے نے۔ جناب صدیق ہم یار، ہم راز نبوت یار غار، او دی گل او دے ول لٹائی، حضور خاموشی نہ ٹر پے، سمجھ گئے جناب صدیق کہ مصطفیٰ ٹر پے نے، عرض کردے نے سونے ہو انہیں انیاں گلاں کیتیاں نے تے میں چپ کر رہا تے حضور میں ایکو دا ہی جواب دیتا ہے تے تسی انج معلوم ہوندا ہے جویں محسوس کیتا ہے تے ٹر پے ہو۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جنی دیر تو چپ رہے ہیں تیرے والوں اللہ نے وکیل فرشتہ مقرر کیتا سی۔ حوصلے دی گل ہے نا، اونی دیر تک اللہ نے تیرے والوں فرشتہ وکیل مقرر فرمایا سے۔ اور اے پیارے ابو بکر تو بولے ہیں فرشتہ بھی ٹر پیا تے میں محمد بھی ٹر پیا صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دی روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے پیارے دیاں خوبیاں کی نے، یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الجاہلون قالوا سلام کہہ کے اللہ والے گزر جاندے نے۔ تے تیسری نشانی، تیسری خوبی آمینہ دے لال تے اللہ دا قرآن نازل ہو رہا والذین یبیتون والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ رحمان دے پیارے اندی
تیسری خوبی انہاں دیاں راتاں کلباں دے اندر نہیں گزردیاں، انہاں دیاں راتاں شراب و شباب دیاں محفلاں چ نہیں گزردیاں، انہاں دیاں راتاں زنا دیاں اڈیاں تے نہیں گزردیاں، انہاں دیاں راتاں اللہ دیاں نافرمانیاں چ نہیں گزردیاں۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، انہاں دیاں راتاں کدی ہاتھ بن کے مالک اگے کھلوتیاں گزردیاں نے، کدی انہاں دیاں راتاں رکوع وچ پے کے گزردیاں نے، کدی انہاں دیاں راتاں اللہ دے سامنے سجدے وچ پے کے گزردیاں نے۔ اور گجراں والیو ایک گل اور ذہن اندر بیٹھا لو، ساڈی تواڈی تے گل ہی ہو رہے، اسی تے انسان اللہ ذوالجلال دیاں نعمتاں کھا کے نعمتاں ہنڈا کے مالک دیاں کرم نوازیاں استعمال کر کے تے توفیق ہی نہیں ہوندی، ایک ایک دن چ پانچ پانچ دفعہ مؤذن آواز دے کے آندا حی علی الصلاۃ حی علی الفلاح، فجر لنگ گئی ہے تے پرواہ کوئی نہیں، زور گزر گئی ہے تے پرواہ کوئی نہیں، عصر مغرب عشاء ضائع ہو گئی ہے تے پرواہ کوئی نہیں، توفیق ہی نہیں ملی اللہ دے سامنے سجدہ کرن دے، توفیق ہی نہیں ملے مالک دے سامنے سر چکان دے۔ اور بندیا کلا بہ کے سوچ، تو سجدہ کرے نہ کرے کائنات دی ہر شے رب نو سجدہ پہ کر دیے، تو سجدہ کرے نہ کرے مالک دی ہر مخلوق سجدہ کر دیے وے۔ اور یہ میں نہیں کہہ رہا، قرآن کہہ رہا، اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان، آگے کیے والنجم والشجر یسجدان، والنجم والشجر، نجم ویسے تے ستارے نو بھی آندے نے، جو میں قرآن دے ایک اور مقام تے فرمایا نا والنجم اذا ہوا، اللہ ستارے دی قسم اٹھا رہا ہے، ایتھے او دا معنی ستارہ نہیں، والنجم چونکہ اگے جڑا ذکر آ رہے ہے وہ ذکر ہے درختاں دا، تے ایتھے دا معنی بنے گا والنجم والشجر، بڑے بڑے تناور درخت جیڑے نے، تو انو پتہ 50 فٹ اگر درخت اچھا ہے تے کم از کم 20 فٹ دیاں جڑاں گہریاں ہوندیاں نے جنہاں دے بل بوتے تے یہ درخت کھڑا ہوندا ہے۔ اللہ فرماندے نے سارے درخت بھی تے جیڑیاں نکیاں نکیاں جڑی بوٹیاں ہوندیاں نے ایویں ہی ریتے چگیاں ہوندیاں نے، بندہ 2 انگلاں نہ پڑھ کے بھی باہر سٹ دیندا ہے۔ اللہ فرماندے نے والنجم جڑی بوٹیاں وشاجارو تے درخت بھی کی کر دینے یسجدان، سارے سجدہ کر دینے کنو، او بولو کنو، سارے سجدہ کر دینے اللہ ذوالجلال نو۔ یا ایک اور انداز نہ سمجھئے، اسی انسان اللہ ذوالجلال نے سانو عقل فہم شعور عطا فرمایا، اسی تے سمجھنے یا سجدہ اللہ نو کرنا چاہیے۔ اللہ دی قسم نکے نکے پرندیاں نو بھی پتہ سجدہ اللہ نو ہی کرنا چاہیے۔ جناب سلیمان علیہ السلام کڈا وڈا رب نے حکمران بنایا، ایتھے کونسلر نہیں سنبھالے جاندے، ایتھے علاقے دا ناظم نہیں سنبھالیا جاندا، ایم پی ایم این اے اپنے آپ کو نویں مخلوق سمجھ دینے۔
اور نبی سلیمان نو اللہ نے کڈی وڈی بادشاہت عطا فرمائی، بندیاں تے بھی، جناں تے بھی، پرندیاں تے بھی۔ خدا دی قسمیں کیڑیاں دیاں گلاں رب نے سنا دیتی ہیں۔ یہ کوئی چھوٹی حکومت ہے؟ سفر دے اندر نے ساریاں جنیاں بھی مخلوقات سن نال نبی حاضری لان لگ پے۔ کی کرن لگے؟ حاضری لان لگے۔ تے حاضری لاندیاں لاندیاں نا قرآن کی آمد ہے، مال یا لا ارا لہد ہد۔ اچھا اے نہیں آکھیا بھی اے کدھر گیا بھائی، اے نہیں آکھیا مال یا لا ارا لہد ہد، مینو کی ہو گیا، مینو ہد ہد نظر نہیں آ رہا، مینو کی ہویا، مینو ہد ہد نظر نہیں آ رہا۔ واقعی کوئی نہیں یا مینو ہی نظر نہیں آ رہا؟ ام کان من الغائبین، اے مینو ہی نظر نہیں آ رہا کہ واقعی غیر حاضر ہے۔ اچھا جے تے واقعی غیر حاضر ہے نا تے پھر گل سن لو میری، لا اعذبنہ عذابا شدیدا، لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ او لا یاتینی بسلطان مبین۔ جے واقعی غیر حاضر ہے تے تین گلاں کیتیاں نے سلیمان علیہ السلام نے، جے واقعی بغیر اجازت تو چھٹی لین تو غیر حاضر چلا گیا، لا اعذبنہ عذابا شدیدا، میں نو بڑی کڑی تے ڈاڈی سزا دیاں گا۔ ایک اگلی گل، یا پھر میں اینو چھری پھیر دیاں گا، جب مینو بہتا غصہ چڑھ گیا نا، اولا اذبحنہ، یا پھر میں نو ذبح کر دیاں گا۔ تے تیسری گل، اولا یاتینی بسلطان مبین، یا پھر اپنی غیر حاضری دی کو پکی دلیل میرے کو لے کے آئے گا۔ اجے گلاں باتاں ہو رہی نے تے ادھروں حضرت ہدہد بھی اڑ دے آ گیا، سبحان اللہ، ادھروں جناب ہدہد بھی اڑ دے آ گیا۔ تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا، فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ۔ ہدہد آ گیا، اور کتھوں آیا بھائی؟ بغیر چھٹی، بغیر اجازت، بغیر اطلاع دے گیا سے، کتھوں آیا سے؟ تے ہدہد کہن لگا، پتا جو ہدہد کڈا کو ہوندا ہے؟ 10 کو کلو دا ہوندا، ویکھیا جے ہدہد؟ ویکھیا جے؟ نہیں تساں نہیں ویکھیا۔ اب بابیاں نے ویکھیا ہوئے گا، نویں فیس بک والی قوم نے کتھوں ہدہد ویکھنا؟ ہدہد ایک چھوٹا جا پرندہ ہے، اگر تانوں ویکھن دا اتفاق ہوئے، شہراں چ گھٹ ود ایسے پرندے پائے جاندے نے، پنڈاں چ زیادہ ہوندے نے، پیلیاں جنی چونج دی تھلے ہوندی ہے نا تقریباً کو 4-5 انچ دی، اینی چونج دی اتے بھی ہوندی ہے، تے ایڈی کو جنی دی سری ہوندی ہے۔ خدا دی قسمیں انہیں ایک گل بڑی پیاری سمجھائی، گلاں ہو رہی نے، اچھا بھائی کی خیر سی نا؟ تے کہن لگا حضرت میں اتھوں دی خبر لے کے آیا جتھوں دا تانوں پتہ نہیں، وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ۔ تے نبی نو تے اگے ہی غصہ چڑھیا سی بھی بغیر چھٹی لین دے ٹر گیا، تے اتوں آ کے انہیں ہور گل کر دیتی بھی جتھوں دا تانوں پتہ نہیں میں اتھوں دی خبر لے کے آیا۔ تے نبی نو غصہ چڑھ جاندا تے چھری نہ پھیر دین دے، اے بڑا گستاخ ہے تو مینوں کہن دے بھی جڑی گل دا مینوں نہیں پتہ تینوں پتہ ہے، میں تے سب کچھ جاننا وا۔
اور کوئی نہیں سب کچھ جاندا، کون جاندا؟ اللہ ہی جاندا، اللہ دے علاوہ کوئی نہیں جے جاندا۔ جناب سلیمان علیہ السلام فرماندے نے اچھا کی خبر لا کے آیا؟ تے کہن لگا میں ایک عورت نو ویکھ کے آیا، او دے جڑے منن والے نے او سارے سورج نو سجدہ کر دینے پیا۔ اے ہد ہد اے گل اگر ٹھیک ہے تے پھر تو کی چاہنا؟ آندا اللہ یسجد للہ، ساڑھے 5 کلو دے سرے چ شاید وہ عقل نہیں جیڑا ادھی چٹانگ دے پرندے نو اللہ نے سمجھا دیتا ہے۔ اللہ یسجد للہ، حضرت جی انہاں نو چاہیے سجدہ اللہ نو کرن۔ کنوں کرن؟ اللہ نو سجدہ۔ اور کائنات دی ہر شے میں عرض کیتا ہے نا اللہ نو سجدہ کر دیے۔ ایک موقع تے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے نال سن تے سورج غروب ہو رہا ہے تے نبی علیہ السلام فرماندے نے اے بھی استاد دا ایک طریقہ ہوندا سمجھان دا۔ ایک تے وے نا شاگرد سوال کرے کہ جی اے گل دسو، اے مسئلہ دسو، استاد بیان کرے۔ ایک طریقہ سمجھان دا اے وے کہ سوال آپے بنائے تے جواب بھی آپے ہی دے۔ نبی علیہ السلام فرماندے نے ابو ذر جی آقا، فرمایا پتہ ہی ہے سورج جدو ڈوبدا ہے تے کتھے جاندا ہے؟ ساڈے ذہن وچ بھی سوال پیدا ہوندا ہے نا کہ سارا دن جو صبح 6 بجے تو 5:45 بجے تو چڑھتا ہے تے شام تک چمکدا دمکدا رہندا ہے، شام نو ڈوب جاندا ہے، ہنیرا پی جاندا ہے، اگلے دن پھر آ جاندا ہے تے جاندا کتھے وے؟ ساڈے ذہن وچ بھی سوال ہے۔ تے اے کوئی سوال جناب ابو ذر کولو نبی پاک نے فرمایا ابو ذر پتہ ہی سورج کتھے جاندا ہے؟ تے ابو ذر نے جواب کی دیتا؟ اللہ و رسولہ عالم، اللہ ورسولہ عالم۔ محبوب تسی جانو یا تہاڈا رب جانے، سانو تے ادوں پتہ لگدا ہے جدوں تسی بیان فرماندے ہو۔ تے میرے آقا فرماندے نے ابو ذر سورج جدوں ڈوبدا ہے تے رب دے عرش دے تھلے جا کے سجدہ کردا ہے۔ سورج جدوں ڈوبدا اللہ دے عرش تھلے جا کے سجدہ کردا تے نال اگلے دن چڑھن دی اجازت رب کولوں لیندا۔ ابو ذر ایک ویلا آئے گا کہ اے سورج اللہ دے عرش دے تھلے جا کے سجدہ کرے گا، اے دا سجدہ قبول نہیں کیتا جائے گا، اے اگلے دن اجازت منگے گا مشرق والوں طلوع ہون دے، اللہ انہوں اجازت نہیں دیں گے تے نتیجہ اے نکلے گا پھر مشرق دی بجائے مغرب والوں اگلے دن طلوع ہوئے گا۔ اے دا مطلب ہے قیامت قائم ہو گئی ہے۔ قیامت دیاں نشانیاں چوں سب تو بڑی نشانی اے وے کہ سورج مشرق دی بجائے مغرب والوں طلوع ہوئے گا۔ پروانیوں پتہ لگا کائنات دی ہر شے بڑی تو بڑی چھوٹی تو چھوٹی مخلوق بھی سجدہ کر دیے تے میرے رب نو ہی کر دیے۔ اللہ نے اپنے پیاریاں دیاں خوبیاں کی بیان فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ کدی مالک دے سامنے ہاتھ بن کے کھڑے نے آہوزاریاں کر دینے پہ اکھاں چو آنسو بہان دینے پہ تے پھر کدی رکوعے پہ جان دینے زبان تو ترانے سبحان رب العظیم تے پھر بندہ
بندہ سجدے چ ڈگ پیندا ہے مالک دے سامنے اپنا سر رکھ دیندا ہے میں تے اسی واسطے کہا کرنا وا گجراں والیو جدوں رب دے سامنے سر سجدے اندر رکھو اے نہ سمجھیا کرو میں مسجد دیاں صفاں تے سر رکھیا دریاں تے سر رکھیا قالیناں تے سر رکھیا مسجد دے ننگے فرش تے سر رکھیا اور جدوں سر سجدے وچ رکھنا تے سمجھی میں رب دیاں قدماں وچ سر رکھیا ہے انج مالک دے سامنے جھک جایا کرو نیو جایا کرو کیونکہ جھکن والے بندے تے رب نو ویسے ہی بڑے پیارے لگ دینے اور پتا دینا نیویں نو پھل بہتا لگدا اے گل ہر کوئی جانے اچے رخ سرو دے ایویں تے بن بھل رہن نمانے مالک دے بندیاں دیاں تعریفاں کی نے ڈگ پیندے نے سجدے اندر گل مکائیے ڈگ پیندے نے سجدے دے اندر انج ڈگ پیا کر مالک دے سامنے جھک جایا کر مالک دے سامنے تے پتہ آکھیا کی کر تیرا در چھڈ کے کتھے جاواں میں سبحان اللہ انج رویا کرتے مالک نو منایا کر اسی اپنے علاقے دے چودھری صاحب ایم پی اے صاحب ایم این اے صاحب نو ملنے ہیں چوری جی اے مشکل آپ ہی ہے اسی تواڈے ووٹر بھی ہاں سپورٹر بھی ہاں تے ساڈا مسئلہ حل کرو تانوں چھڈ کے کینوں جا کے آکھیے اساں تواڈے نال محبت کیتی ہے تسی چھڈنا کرو اور اے دنیا دار بندے نے پتہ نہیں منن کے نہ منن او دے سامنے انج ترلا کریا کر تیرا در چھڈ کے کتے جاواں میں تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں جا کے عرض سناواں میں تے کدے اگے ترلے پاواں میں کدے اگے ترلے پاواں میں در ہور کوئی سانو وخا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو تے مالک دے سامنے آ کے جھک کے آکھیا کر اے عرشاں والے ربا تیرے در جیا در کوئی ہور نہیں تیرے در جیا در کوئی ہور نہیں تیرے در جیا در کوئی ہور نہیں ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں تیرے در جیا در کوئی ہور نہیں ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں تے ساڈے عیباں دیاں گٹھڑیاں پھول نہیں ساڈے عیباں دیاں گٹھڑیاں پھول نہیں جا بخش دتا فرما دے تو میرے بھائی میرے برادر انج مالک دے سامنے رویا کر تے نال آکھیا کر تیرے در اُتے آئے آں روڑ روڑ کے تیرے در اُتے آئے آں روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے آں موڑ موڑ کے تیرے در اُتے آئے آں روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے آں موڑ موڑ کے سر سٹ کے تے ہتھاں نو جوڑ جوڑ کے سر سٹ کے تے ہتھاں نو جوڑ جوڑ کے ایک چٹکا فضل دا پا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو رحمان دے پیاریاں دی خوبی کی ہے والذین یبیتون لرب
لربهم سجدا وقياما. سارا ایمان دا نچوڑے سمجھ لے کہ جدو بندہ مالک دے سامنے جھک جائے ڈگ پہ اللہ ذوالجلال والاکرام تیریاں انہاں اداماں دا مل پا دیں گے. نماز ہے تے قیام بھی نماز ہے، رکوع بھی نماز ہے، سجدہ بھی نماز ہے، تشہد بھی نماز ہے. یا اللہ اے مختلف اداماں فرمایا تو کری جا، پتہ نہیں تیری کیڑی ادا مینوں پسند آ جائے میں تیرے تے معافیاں دے قلم پھیر چھڑا. اس واسطے دوستو بہتے دن گزر گئے نے، تھوڑے دن انتہائی تھوڑے دن باقی رہ گئے نے، اور ہے بڑے قیمتی دن نے. انہاں دناں دے اندر انہاں راتاں دے اندر ایک ایک منٹ تے ایک ایک ساہ نو قیمتی سمجھیے، اور انہاں دے اندر اپنے خالق تے اپنے مالک نو منان دی کوشش کریے. جے مالک من گئے تے انشاءاللہ دنیا آخرت دیاں کامیابیاں کامرانیاں نصیب ہو جان گیاں. واہ لذت رات قیام اندر عثمانی صاحب تو سنا دے رہندے نے، پھر انشاءاللہ سنا دیں گے.